بھرپور نشست ہوئی۔ مبارک صاحب نے بڑی خوبصورت نقابت کیتی ہے، ایدھروں وی بڑے رنگ برنگے جملے آندے نیں، سوہنے سوہنے۔ شاعری وی بڑی سوہنی، سچی سچی سنن نوں ملی۔ اور کاش تسی مینوں یا ڈاکٹر صاحب نوں سب توں پہلے بلا لیندے تے اسی اک اک چیز اپنی سناندے، تاکہ باقی لوک وی اک اک سناندے۔ اسے طرح اسی ڈاکٹر صاحب نوں، ایوب صاحب نوں، ظفر صاحب نوں، نوید صاحب نوں، بابر صاحب نوں بھرپور سن سکدے۔ بہرحال، اپنی اک چیز میں دوستاں دی نذر کردا واں، لیکن اس توں پہلے میں چاہ رہیا کہ وارث صاحب نوں میں اپنا شناختی کارڈ دکھاواں، تاکہ بعد وچ اوہدے ایڈریس دوستاں نوں پڑھ کے سناوے۔ میں فیصل آباد دا ای ہاں بھائی میرے، میں اجے تک گوجرے دا نہیں، لیکن میرا اک گھر ضرور ہے اور اوتھے میں ہفتہ اتوار اوتھے ای رہنا واں، لیکن فیصل آباد دا ای، گھر وی فیصل آباد ای ہے۔ میں کئی دفعہ ایہناں آکھیا میں نال شناختی کارڈ لیا۔ مینوں پچھ رہے سن ڈاکٹر صاحب کہ تسی گوجرے چلے گئے؟ اچھا۔ میرے پنڈ دے نال وی اک تہاڈا۔ بہت شکریہ۔ جی سر۔ اک نظم۔ سن سکھیے نیناں والیے، سن سکھیے نیناں والیے، اسی جند غماں وچ گالیے، اسی دن نوں تارے بھالیے اتے راتیں سورج بھالیے، اسی پاگل۔ واہ، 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 واہ۔ کیا بات۔ اسی دن نوں تارے بھالیے اتے راتیں سورج بھالیے، اسی پاگل ہوئے، اسی سرت گوائی اپنی، اسی پاگل۔ واہ۔ اسی سرت گوائی اپنی، اسی پاگل ہوئے۔ اور ڈاکٹر صاحب کتنا لکھنا کہ ہن 100 چڑی لکھ چوک نی، اسی روح نوں دتا بھوک نی۔ ہن 100 چڑی لکھ چوک نی، اسی روح نوں دتا پھوک نی۔ ساڈے اندر مر گئی ہوک نی، ساڈی کون سنے گا کوک نی، اسی مویاں۔ واہ، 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 واہ۔ سنے گا، ساڈی کون سنے گا کوک نی، اسی مویاں ورگے۔ سانوں جاوے سماں لتاڑدا، اسی مویاں ورگے۔ سانوں جاوے سماں لتاڑدا، اسی مویاں ورگے۔ اور سانوں پوے ہجر دی مار نی، نت روے سفر درکار نی۔ اسی بھجیے پرلے پار نی، پر اندر وسدا یار نی، اسی انھے ہوئے۔ سبحان اللہ۔ پر اندر وسدا واہ، واہ، واہ۔ یار نی، اسی انھے ہوئے۔ کیا بات۔ وسدا یار نی، اسی انھے ہوئے۔ سانوں پوے ہجر دی مار نی، نت روے سفر، بہت شکریہ بشریٰ، بہت شکریہ۔ نت روے سفر درکار نی، اسی بھجیے پرلے پار نی، پر اندر وسدا یار نی، اسی انھے ہوئے۔ اسی نین گوا لئے اپنے، اسی انھے۔ اسی نین گوا لئے اپنے، اسی انھے ہوئے۔ اور دیکھنا جی کہ سانوں اکھر اکھر لیک نہ، ساڈے رستے مل اڈیک نہ، سانوں سولاں وچ دھریک نہ، سانوں اپنی سندی چیک نہ، اسی بولے ہوئے۔ سبحان اللہ، واہ، واہ، واہ۔ سانوں اپنی سندی چیک نہ، اسی بولے ہوئے۔ لکھ ڈھول وجاؤ شیخ جی، اسی بولے۔ لکھ ڈھول وجاؤ شیخ جی، اسی بولے ہوئے۔ نظم تے کافی طویل، آخری ٹکڑا میں سنا رہیا کہ کی دسیے بیتی اپنی، اسی بلڑی سیتی اپنی۔ ہائے۔ کی دسیے بیتی اپنی، اسی بلڑی سیتی اپنی، تے رت وی پیتی اپنی، رج نندیا کیتی اپنی، اسی کافر ہوئے۔ واہ، واہ، واہ۔ رج نندیا کیتی اپنی، اسی کافر ہوئے۔ سانوں کافر کافر آکھ لے، اسی کافر ہوئے۔ بہت شکریہ، بہت شکریہ۔ بہت اچھا۔ واہ، واہ، واہ۔ یہ تھے جناب محبوب۔